الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم۔ الله جل جلاله وعم نواله وتم برهانه وعز اسمه وجل ذكره دی حمد و ثنا توں بعد، حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، حامی بے کساں، سید سروراں، نیر تاباں، تتمہ دوراں، شہنشاہ زہرہ جمالاں، رازدار ما أوحیٰ، ماہ خوباں، ماہ آمنہ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہربار دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے، خالق سچ بولن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم میریاں دوستاں، بھائیاں، بزرگاں نوں سچ سن کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اور ساڈے جس دوست نے حضور دی میلاد دی خوشی دے اندر اپنے ڈیرے دے اتے اس خوبصورت محفل دا اہتمام کیتا، کوشش کیتی، لنگر دتا سنگیاں نوں، سارا کجھ کیتا، اللہ کریم اس دا اک اک عمل اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اور اس دے او لواحقین جو دنیا توں پردہ فرما چکے نیں، میرا مولا انہاں نوں اس دا اجر عظیم عطا فرمائے۔ دوستو، بھائیو، بزرگو، میں تقریر نہیں کرنی، تہانوں صرف اک گل دسنی ہے۔ آکھو سبحان اللہ۔ میتھوں شاعراں دے سامنے تقریر نہیں ہوندی، تے ہن انہاں وی نہ آکھیا تے میں تھوڑی ساری کر دینا۔ تے تساں، میرے توں نہیں بولیا جا رہیا، لیکن میں ہن گلاں کراں گا دو تن، تسی سارے مل کے آکھو سبحان اللہ۔ میں قرآن دی آیت پڑھی، اللہ فرماندا ہے، لقد من الله على المؤمنين، میں مومناں تے احسان کیتا ہے۔ تسی نہ سمجھے تے میں تقریر اگوں کوئی نہیں کرنی۔ میں کوئی ایویں تاں نہیں، جس جٹ ہووے نا تے او کھاد سٹے تے کدوں باہلی سٹے، کدوں گھٹ سٹے، تے تسی اس نوں کی آہندے ہو بھئی ایہہ صحیح کیتا ہے؟ او فصل نہیں صحیح ہوندی۔ تے میں تہانوں گل سمجھانی ہے، تے تہانوں سمجھ نہ آئی تے فیر میرے سمجھان دا فائدہ کوئی نہیں، تے میرے بولن دا وی فائدہ کوئی نہیں۔ تساں گل سمجھنی ہے دھیان نال، توجہ نال، میں تہانوں سمجھاواں گا اور انشاءاللہ سمجھ آئے گی کہ اللہ دا قرآن کی آہندا پیا ہے تے محمد مصطفیٰ دا فرمان کی آہندا پیا ہے۔ جس دا نام اہل سنت ہے نا، ایہہ کسے پیر دی یا کسے مولوی دی گھڑی ہوئی جماعت نہیں ہے۔ ایہہ او جماعت ہے جو اللہ دے نبی محمد مصطفیٰ نے خود مدینے اور مکے دے اندر تشکیل فرمائی ہے۔ اس جماعت دا عقیدہ اور نظریہ حضور دے پیدا ہون دی خوشی دے اتے جو ہے تہاڈے سامنے او پیش کرنا ہے۔ اللہ فرماندا ہے، میں مومناں تے کی کیتا ہے؟ سارے بولو، مومناں تے کی کیتا ہے؟ کس گل دا؟ اللہ فرماندا ہے، میں احسان جتاندا پیاں، میں تہانوں اک نعمت دے کے اوندا تہاڈے اتے احسان جتاندا پیاں۔ مولا، او کیہڑی نعمت ہے؟ فرمایا کہ میں انہاں غلاماں نوں محمد عربی ورگا نبی عطا فرمایا ہے۔ اللہ فرماندا ہے، میں مومناں تے کی کیتا ہے؟ کس گل تے؟ انہاں نوں میں اپنا یار محمد عربی عطا فرمایا ہے۔ ایہہ ہن اللہ احسان پیا جتائیندا ہے کہ میں تہانوں اپنا یار دتا ہے۔ اس احسان دا انداز تہانوں میں اک چیز چوں وکھانا ہے۔ تہانوں لوک آہندے نیں جی میلاد کتھے لکھیا ہے؟ بھئی بیلی، ہر چیز ویکھن والی نہیں ہوندی، کجھ چیزاں دا تعلق پیار نال وی ہوندا ہے۔ حضور دی مسجد ہے، حضور دے صحابہ بیٹھے، حضور دے صحابہ بیٹھے نیں، اتوں حضور آئے نیں۔ حدیث پاک دے کیا الفاظ نیں؟ خرج رسول الله صلى الله عليه وسلم على حلقة من أصحابه۔ حضور مسیتے آندے نیں، اگے کی تکدے نیں کہ صحابی بیٹھے ہوئے نیں۔ حضور اتوں آئے، ہن او ٹائم نماز دا ہوندا تے حضور نہیں سی پچھنا بھئی کیوں بیٹھے ہوئے۔ جے ٹائم ہوندا کسے نماز دا تے حضور نہ پچھدے بھئی ایتھے کیوں بیٹھے ہو۔ او ٹائم نماز دا نہیں سی، کوئی ہور ٹائم سی۔ حضور فیر پچھیا بھئی جیہڑے ایہہ بیٹھے نیں، اگے اس ٹائم نہیں سی بہندے۔ حضور فرماندے نیں، ما أجلسكم هاهنا، اوئے سنگیاں او، ایتھے کیوں بیٹھے ہو؟ ما أجلس، جلس جلوس جلسہ، بیٹھنا، ما أجلسكم، کیوں بیٹھے ہو؟ هاهنا، ایتھے۔ سرکار فرماندے نیں، میرے غلاماں، ایتھے کیوں بیٹھے ہو؟ اگوں جواب سنو نبی دے غلاماں دا، جے انہاں دا جواب اور تہاڈا میچ کر جاوے، جیہڑا جواب دتا ہے انہاں نے، جے او جواب اور جیہڑا تسی دیندے ہو، جیہڑے تہانوں آہندے نیں بھئی میلاد کیوں کریندے ہو، کیوں بہندے ہو، جے مل جاوے تے فیر سمجھنا بھئی تسی محمد مصطفیٰ دے غلاماں دی جماعت ہو۔ جے جواب رل جاوے تے مڑ کم بن جائے گا۔ حضور پچھیا، ما اجلسکم ہاہنا، ایتھے کیوں بیٹھے ہو؟ اگوں صحابہ نے جواب دتا، سوہنیا، جلسنا نذکر اللہ ونحمدہ علی ما ہدانا لدیننا۔ سوہنیا، اساں دو گلاں واسطے بیٹھے۔ کتنیاں گلاں واسطے؟ دو کماں واسطے اج ایتھے اسی بیٹھے ہاں۔ حضور پچھیا، کیہڑے کم نیں؟ صحابہ نے دسیا، سوہنیا، جلسنا نذکر اللہ، اساں اک تاں بیٹھے ہاں بھئی ایتھے بہہ کے اللہ دا ذکر پئے کردے ہاں۔ تے جے کوئی تہاڈے کول پچھے بھئی تسی مسیتے گئے سو تے اوتھے کی ہویا ہے، تے یا کس توں محفل کریندے ہو حضور دے میلاد دی، تساں جواب دینا ہے، اللہ دا ذکر کرنے آں تے اللہ دے محبوب دا ذکر کرنے آں۔ صحابہ کولوں سرکار پچھیا، بھئی کیوں بیٹھے ہو؟ انہاں کہیا، سوہنیا، اک تاں اس واسطے بیٹھے ہاں کہ اللہ دا ذکر پئے کرنے آں، جلسنا نذکر اللہ، اللہ دا ذکر پئے کرنے آں، ونحمدہ، تے اوندی حمد پئے کرنے آں۔ کس گل تے؟ علی ما ہدانا لدیننا، کہ اس نے سانوں محمد مصطفیٰ دے دین دی سمجھ عطا فرمائی ہے۔ اس احسان تے اللہ دا ذکر پئے کرنے آں۔ اک گل۔ دوسری، فرمایا، دوسری گل کی اے؟ فرمایا، سوہنیا، ومن بہ علینا، اس نے تہانوں ساڈے وچ گھل کے۔ اللہ فرماندا ہے، میں مومناں تے احسان کیتا ہے، انہاں نوں اپنا یار دتا ہے۔ ہن یار لبھا ہے تے اگوں جنہاں نوں لبھا ہے، انہاں اگوں جواب کی دتا ہے؟ سرکار فرماندے نیں، کیوں بیٹھے ہو؟ فرمایا، اک تاں اس توں بیٹھے ہاں کہ رب دا ذکر پئے کرنے ہاں، دوجا اس توں بیٹھے ہاں کہ اس نے تہانوں ساڈے وچ گھل کے جیہڑا ساڈے تے احسان کیتا ہے نا، اسی ایتھے بہہ کے اس احسان دا شکریہ پئے ادا کرنے ہاں۔ اسی ایتھے بہہ کے اس احسان دا کی کردے پئے ہاں؟ شکریہ پئے ادا کرنے۔ تے جدوں سرکار نے گل سن لئی نا، سرکار فرماندے نیں، کیا تسی اس گل دی مینوں حلف دیندے ہو؟ کیا تسی اس گل دا مینوں حلف دیندے ہو کہ تسی اسے کم واسطے ہی بیٹھے ہو؟ صحابہ فرمایا، سوہنیا، ہاں، اسی قسم دینے ہاں کہ اساں اسے واسطے ہی بیٹھے ہاں۔ ہن سرکار فرماندے نیں، صحابہ، جیہڑی میں تہاڈے کولوں قسم لئی ہے نا، کوئی تہاڈے تے شک کردیاں یا تہاڈے پیار تے شک کردیاں قسم نہیں لئی، بلکہ اللہ نے میرے کول جبریل گھلیا ہے۔ اتانی جبرائیل، اللہ نے ہن میرے کول جبریل گھلیا ہے۔ جبریل محبوب کیوں گھلیا ہے؟ فرمایا، جبریل مینوں آ کے آہندا پیا ہے کہ ان اللہ یباہی بکم الملائکۃ، اے جیہڑے تہاڈے غلام ایتھے بہہ کے یار دے آن دے اُتے خوش ہوندے پئے نیں نا، انہاں نوں تک کے تہاڈا رب انہاں دے اُتے خوش ہوندا پیا ہے۔ اے جیہڑے ایتھے بہہ کے حضور دے آن دا تسی ذکر کر رہے ہو نا، اللہ دا نبی پیا آہندا ہے، مینوں فرشتے آ کے آکھیا بھئی رب پیا آہندا ہے، جیہڑے تہاڈے غلام ایتھے بہہ کے تہاڈے آن دے اُتے خوش ہوندے پئے نیں نا، انہاں نوں ویکھ کے اللہ انہاں دے اُتے خوش ہوندا پیا ہے۔ ساڈا عمل اوہ ہوندا ہے، ساڈا عقیدہ اور نظریہ اوہ ہوندا ہے جو اللہ دے قرآن چ آوے یا محمد مصطفیٰ دے فرمان چ آوے۔ جو وی رب دے قرآن چ آوے اور محمد مصطفیٰ دے فرمان چ آوے، سنی اپنا سر جھکاوے گا، اپنا دل تے نظراں جھکاوے گا، اور جو رب دے قرآن چ نہیں آوے گا یا مصطفیٰ دے فرمان چ نہیں آوے گا، اوہ ساڈا ایمان تے عقیدہ نہیں ہووے گا۔ جو وی رب دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے، سنی دا دل وی قربان ہے، سنی دی جان وی قربان ہے۔ سمجھ آئی ہے؟ ایہہ ساڈا عقیدہ اور نظریہ ہے کہ جو اللہ دا قرآن ہے اور جو محمد مصطفیٰ دا فرمان ہے، اوہدے اُتے ساڈا دل وی قربان ہے، اوہدے اُتے سنیاں دی جان وی قربان ہے۔ سمجھ آئی ہے؟ تے اس دے اُتے ہی پکیاں رہنا ہے۔ عقیدہ اہل سنت کائنات دا سب توں مٹھا اور سوہنا عقیدہ ہے، جو اللہ نے محمد عربی دے ذریعے سنیاں نوں عطا فرمایا ہے۔ اللہ سوہنا تہانوں حضور دے دین دیاں برکتاں نصیب فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔